أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مما خطيئاتهم وأغرقوا ادخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا آتهم وأدخلون فأدخلون نارا او اپنے گناہ دی وجہ تو غرق کر دیتے گئے فأدخلوا النار تے انہاں اگ وچ داخل کر دیتا گیا فلم یجدوا لہم من دون اللہ انصارا پاس نہ پایا انہاں نے اللہ دے علاوہ کوئی مددگار واجب الاحترام سامعین حضرات تسبیح و تحلیل کبریائی اور بڑائی اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء بدر الدجا مصدر مہر و وفا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انسان ہمیشہ اپنے برے اعمال دی وجہ تو دنیا دے اندر بھی ذلت و رسوائی او دا مقدر بن جاندی ہے اور اے ہی گناہ غلطیاں اور برائیاں قیامت دے دن انسان دی تباہی اور بربادی دا سبب بن جان گیاں آمنہ دے لال جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ امت دے روحانی باپ دی حیثیت رکھ دے نے
اور رسم دنیا بھی اے وے کہ والدین ہمیشہ اپنی اولاد دا پلائی سوچ دے نے، اچھا ہی سوچ دے نے، اولاد چنگی ہوئے تے تد بھی اولاد بعض اوقات غلطی تے ہوئے تے تد بھی ہمیشہ اپنی اولاد دا پلا تک دے، اولاد واسطے بہتر تو بہتر، اچھے تو اچھا ماحول فراہم کرن دی کوشش کر دے، تاکہ میری اولاد معاشرے دا ہر اہم رکن بن جائے اور میری اولاد لوگاں دیاں نظراں دے اندر عزت وقار دی زندگی گزار سکے، میرے اور تواڈے پیر و مرشد، میرے اور تواڈے آقا علیہ السلام امت دے چونکہ روحانی باپ دی حیثیت رکھدے نے، تے اللہ نے نبی بھی بنایا پیارے پیغمبر علیہ السلام، ہر لمحہ امت دی خیر خواہی سوچدے نے، میرے آقا علیہ السلام ہر لحظہ امت دا پلا سوچدے نے کہ کسے طرح اللہ ذوالجلال میری امت نو دنیا دیاں رسوائیاں تو بچا لے اور قیامت دے دن دی ذلت تو محفوظ فرما لے۔ میرے آقا علیہ السلام امت نو قدم قدم تے ایسی تربیت فراہم فرمائیے، قدم قدم تے امت نو ایسا ماحول عطا فرمائے، قدم قدم تے امت دی اس انداز نہ رہنمائی فرمائیے، اللہ اللہ کہ فرمایا کہ میرے امتیو اے کام کرو گے تے نیکی بن جائے گی، اے کرو گے تے گناہ بن جائے گا، اے فلاں کام کرو گے اللہ دا قرب مل جائے گا، فلاں کام کرو گے دل دا تقوی مل جائے گا، فلاں قدم اٹھاؤ گے اللہ تواڈے تے ناراض ہو جائے گا، فلاں قدم اٹھاؤ گے شیطان تواڈے تے تواڈے نال راضی ہوئے گا۔ میرے آقا علیہ السلام قدم قدم تے امت نال پیار فرمایا، امت نو ایسے اعمال دسے کہ جدے نال امت دی خیر خواہی ہو سکے، امت دی پلائی ہو سکے۔ آئیے ذرا غور فرمانا، میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلات والسلام، میرے مصطفیٰ نے امت نو او کیڑے اعمال جڑے سنائے نے سمجھائے نے کہ جنہ عملاں دی وجہ تو جنہ اعمال دے اور نیکیاں کرن دی وجہ تو اللہ نبی دی امت دے لوگاں دے گناہاں نو معاف فرما دیندے نے، او کیڑیاں کیڑیاں ایسیاں نیکیاں نے، کیڑا کیڑا ایسا قدم انسان اٹھاندا ہے کہ جدی وجہ تو رب العالمین اپنے بندیاں دے گناہاں تے معافی دا قلم پھیر کے تے اپنے بندیاں نو جنت دا حقدار بنا دیندے نے۔ آئیے ذرا ان اعمال دی میں نشان دہی کراں کہ جڑے اے اعمال انسان دے گناہاں نو مٹا دیندے نے تے رب دا بندے نو مقرب بنا دیندے نے، کہ جنہ دی وجہ تو اللہ گناہاں نو تو دیندے نے اور رب العالمین نیکیاں ہی نیکیاں دے دفتر بنا دیندے نے۔ واہ سونیا، میں تواڈی عظمت تو صدقے جاواں تے امت نال تواڈے پیار تو لکھ وار قربان جاواں، اور جیڑا نبی ساری ساری رات
مسلے تے کھلو کے تے اپنے رب دے سامنے رون ڈے نے تے زبان تو اکو ہی طرح نہ پڑی جا رہے نے میرے آقا علیہ السلام پڑھ دے نے رب انہن رب انہن اضل اللہ کثیرا من النار فمن تبعنی فإنهم مني رب إنهن أضل الله كثيرا من النار فمن تبعني فإنهم مني ومن نساني فإنك غفور رحيم میرے آقا پڑھ دینے تے میرے آقا پڑھ دینے پہ ساری رات ہی پڑھی جان دینے آقا اپنی زبان تو پڑھ دینے ان تو عزبہم فإنہم عبادکا ان تو عزبہم فإنہم عبادکا وإن تغفر لہم فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ میرے آقا ساری رات اللہ دے سامنے کھڑے نے بار بار اینا ایتان دی نبی تلاوت فرما رہے نے آقا اینا لفظاں دہرا رہے نے تلاوت فرما رہے نے بار بار اینا لفظاں نبی اپنی زبان تو دہرا رہے نے میرے آقا نالے پڑھی جاندے نے نالے روئی جاندے نے آقا نالے تلاوتاں کری جاندے نے نالے اپنی اکھاں چوں آقا آنسو بہائی جاندے نے اللہ کا دے واسطے عرشاں والے میری امت دے حال تے رحم فرما دے میری امت دے لوگاں دے حال تے رحم فرما دے اللہ میری امت دے حال تے رحمت نازل فرما دے اور میرے پیغمبر دی کیفیت کیے فرما دے نے قدیم مانگ دے دعا مانگ بے کے یاران دے وچ قدی مانگ دے دعا مانگ بے کے یاران دے وچ قدی رون دے کلے جا جا کے غاران دے وچ میرے آقا اپنی امت واسطے رون دے نے اور حیلت تے کیفیت کی ہے قدی مانگ دے دعا بے کے یاران دے وچ قدی رون دے کلے جا جا کے غاران دے وچ اے کتنا احساس امت دسی پیرنو اے کتنا احساس امت دسی پیرنو ساری عمر ایدان رب نو مناندہ چلا گیا جڑے کولا گئے او اصحابہ بنے جڑے کولا گئے او اصحابہ بنے ٹکٹ جنت دے سونا اتاندہ گیا میرے پاک پیغمبر علی صلی اللہ علیہ وسلم امت دے غم وچ روئی جا رہنے تے اللہ ذل جلال نے قرآن نازل فرمایا سونے آپ پریشان نہ ہوئیں دل نہ چھوٹا کریں امت دے معاملے چون توں جویں آندہ جائیں گا میں ماندہ جاواں گا میرے آقا علیہ السلام امت دے غم وچ رو رہنے اللہ اللہ ان بندے نو نہ میرے پاک پیغمبر علیہ السلام نے نہ قدم قدم تے والدہ سے ہے اور میرے امتیوں جو میں باپ اپنے بیٹے نو سمجھاندہ ہے
के मेरे पुत्र ए कम नेकी करया कर, ए कम करेगा एदा अल्लाह अल्लाह इस कम तो बचना है, ए कम करना है। जिमें बाप अपने बेटे नु समझांदा, उस्ताद अपने शागिर्द नु समझांदा। मेरे पाक पैगंबर अली सलाम दे बारे मेरा ईमान है, बल्कि अल्लाह दा कुरान कह रहे हैं। अल्लाह फरमांदे ने अन्नबियों औला बिल मोमिनीन मिन अनफुसहिम व अज़वाजुहुम उम्महातुहुम। नबी ते इन्ना मोमना दे करीब है, नबी ते मोमना नाल इन्ना प्यार करदे ने। मेरे भाइयो ओना बाप अपने बेटे नाल प्यार नहीं करदा जिन्ना मेरा मुस्तफा अपनी उम्मत नाल प्यार करदा है। ओना मां अपने बेटे नाल प्यार नहीं करदी जिन्ना मेरा नबी अपनी उम्मत दे लोगां नाल प्यार करदा है। मेरे आका अली सलाम ने भी ना कदम कदम ते उम्मत नूं ऐसे अमाल दसे ने, ए अमल करोगे अल्लाह नेकियां ता फरमानगे, ए अमल करोगे अल्लाह दर्जे बुलंद कर देंगे, ए नेकी करोगे अल्लाह जन्नत ता फरमा देंगे। और मेरे आका अली सलाम दी तरबियत दा हिस्सा अल्लाह दे पाक पैगंबर अली सलाम ने वल दसे है। मेरे आका अली सलाम ने तरीका दसे है, और उम्मती जदों मस्जिद दे अंदर हुंदा है अपने मालक दे बारगाह विच खड़ा हुंदा है, अपने रब दे सामने हाथ बन के खलो जांदा है। इंज अपने रब दे सामने खड़ा है, असी तेनू कोई एडी अहमियत नहीं ना देंदे। वुजू कीता जिवें दा कीता, अल्लाह अल्लाह नमाज चू आ गया, नमाज चुका दे खलोते आ। जनाब कारोबार दा हिसाब हो रहा, पढ़ियां पढ़ियां ना पढ़ियां ना पढ़ियां, पर सदके जावा कुर्बान जावा। जदो बंदा दिल दे खालस इरादे नाल अल्लाह दी रजा समझ के ना मस्जिद दे अंदर आया, हाथ ने सीने ते बन्ने ने ते इंज समझदे मैं सारी कायनात दे शहनशाह दे दर विच आ गया, शहनशाह ते बादशाह दे दरबार चू आके खड़ा वा। और जनाबे अली जुल मुर्तजा रजी अल्लाह ताला आनो जदों भी मस्जिद दी तरफ आउंदे चेहरे दा रंग उड्डिया उड्डिया, परेशान साथी पुछदे ओए अली मस्जिद दी तरफ जा रहे हैं, अल्लाह दे घर वल जा रहे हैं ते परेशान हो जांदे हो। फरमांदे ने ओ साथियो की दसां, डर लगदा दिल कंबदा, मैं आहकामुल हाकिमीन दी अदालत विच पेश होण दिया वा। आए ना बंदा इंज दा इरादा इंज दा ज़ेहन लैके ते मालक दे सामने खलोता, हाथ ने सीने ते बन्ने ने ते जबान तो इको ही जबान तो पढ़दा है, अल्लाह हुम्मा बाएद बैनी, अल्लाह हुम्मा बाएद बैनी व बैन खताया कमा बाता बैन अल मशरिक वल मगरिब, अल्लाहुम्मा नक्कनी मिन अल खताया कमा युनक्क सौब अल अबयज मिन अद्दनस। मालक दे सामने खलोता आंदा बाएद बैनी व बैन खताया, अल्लाह सोनिया तेरे दर विच आ गया वा, अल्लाह तेरे घर विच आ गया, ए शाह दे शाह तेरे सामने आके खलो गया। ते मेरे अल्लाह मैं पहली अर्ज कर रहा वा, मैं अल्लाह पहली गुजारिश कर रहा वा, पहली इल्तजा कर रहा बाएद बैनी, मेरे गुनाहों ते दरमियान ते मेरे दरमियान बाएद बैनी व बैन खताया, मेरे ते मेरे गुनाहों दे दरमियान अल्लाह
اللہ انج دوریاں پیدا کر دے کنیاں کو دوریاں پیدا کر دے کما بعت بین المشرق والمغرب اللہ جی میں مشرق تے مغرب دے درمیان دوریاں پیدا کیتیاں اے مینو میرے گناواں تو انج دور فرما دے تے جدو بندہ دل دے خالص ارادے نال آندا اے تے واقعتا نہیں اللہ پھر اپنے بندے نو گناواں تو پاک کر دیندے نے اپنے بندے دے اللہ ذوالجلال حالت رحمت فرما دیندے نے اللہ اللہ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہی ہے اے تے اپنی اپنی قسمت دا سودا ہے مقدر دا سودا ہے اپنے گناواں تے غلطیاں دی وجہ تو اللہ نے پہلیاں امتاں نو برباد کر دیتا تباہ کر دیتا اور اپنے گناواں دی وجہ تو اللہ بندے نو ذلیل اور رسوا فرما دیندے نے اللہ نے تائی تے قرآن اندر فرمایا اللہ فرماندے نے مما خطیئاتہم اغرقوا فادخلوا نارا فلم یجدوا لهم من دون اللہ انصارا اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو انہاں دے گناواں دی وجہ تو پکڑ لیا جیڑیاں غلطیاں تے گناہ کر دے رہے اور اسی سبب دی وجہ تو رب العالمین نے انہاں نو غرق کر دیتا ہے تے انہاں بد نصیباں نو جہنم دا بالن بنا دیتا ہے فلم یجدوا لهم من دون اللہ انصارا تے کیونکہ مددگار رب تو علاوہ کوئی نہیں ہو سکدا رب نہ مدد کرنا چاہے سارا جہان بھی مل جائے سارا جہان معاون بن کے آ جائے رب نہ مدد کرنا چاہے تے سارا جگ مل کے کسے دا مددگار نہیں بن سکدا اور مینو رب ذوالجلال دی قسم ہے اے سارا جگ مل کے ایک ذرہ برابر بھی کسے نو نفع پہنچانا چاہے اللہ نفع نہیں نہ پہنچانا چاہنا سارا جگ بھی نفع نہیں پہنچا سکدا اور یہی تے وجہ ہے کہ میرے تے تواڈے پیر و مرشد آمنا دلال علی صلات و سلام آقا ہر نماز دے بعد میرے آقا سلام پھیر لیں دے ذرا نماز دا طریقہ بھی سمجھن دی کوشش کریا کرو میرے آقا علی سلام دا طریقہ نبوت طریقہ سنت جڑا ساڑھے معاشرے چون ایسے بھی طریقے نے کہ نماز دے بعد اجتماعی ذکر شروع کر دین دینے اور جیڑا کم جتھے مصطفیٰ نے کیتا ہے وہ نیکی نیکی تاں بنے گی جے طریقہ مصطفیٰ دا اختیار کیتا جائے جب تک نبی دے طریقے تے عمل نہیں ہوئے گا وہ نیکی نہیں بن سکے گی میرے تے تواڈے آقا علیہ السلام نے ہر نماز دے بعد اللہ دے نبی نے وظائف دسے نے میرے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ نماز ہے آقا سلام پھیر دے تے نماز تو فارغ ہو جان دے تے میرے پاک پیغمبر علیہ السلام نماز تو فارغ ہو جاندے تے دسیا کی ہے نماز تو بعد کہنا اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ الذی لا الہ الا ہو اے دعاواں میرے نبی نے ایک ایک کر کے بیان فرمائیاں نے اللہ دے نبی دا طریقہ آپ ہر نماز دے بعد دعا
दुआ पढ़ दे अल्लाहुम्मा ला मानिया ले मा आतैता वला मुतिया ले मा मनात वला यन्फाउजल जद्दी व मिन कल जद। मेरे आका अली सलाम ए दुआ कर दे ए अरशा वाले रब्बा मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस बात का ऐलान करना वा अल्लाह जिन्हों तू अता करें उन्हों कोई अता नहीं कर सकता ते जिन्हों तू रोके जिन्हों तू रोके उन्हों कोई अता नहीं कर सकता ते जिन्हों तू अता करें उन्हों कोई रोक नहीं सकता। मेरे पाक पैगंबर अली सलात व सलाम आका अली सलाम दे अल्लाह अल्लाह। मेरे पाक पैगंबर ने कदम कदम ते उम्मत नु ऐसे अमाल दसे ने के जिन्ना अमाल दे करन दी वजह तो रब्बुल आलमीन अपने बंदियां दे गुनाहां नु मुआफ फरमा देंदे ने। मेरे आका अली सलाम फरमांदे ने सहाबीए रसूल आंदा अल्लाह दे पाक पैगंबर अली सलाम ने अपनी जबान नबूवत तो इरशाद फरमाया बंदा एक फौत हो गया हुजूर अली सलाम फरमांदे ने ए बंदे कोलो सवाल कीता गया ओए की लेके आया ओए कोई पल्ले शह है ही के कोई नहीं ओए की करदा रहा कहन लगा होर ते हरे कोई नेकी है वे के नहीं क्योंकि बंदा नेकी हजार करे नेकी लख करे नेकी करोड़ा अरबा खरबा करे एदी कबूलियत दा बंदे नू पता ही नहीं ए ते अल्लाह ही जानदे ने अल्लाह ही पहचानदे ने नेकियां कबूल भी होईयां ने के नहीं आंदा पता नहीं होर कोई नेकी है के नहीं। मैं अपने तौर ते जिन्नू नेकी समझदा रहा वा मैं अपने तौर ते जेड़ा मेरे कोल काम हो सके है मैं ओ करदा रहा वा की करदा रहा कहन लगा मेरे कोल दौलत है सी माल है सी मैं तिजारत करदा सा खरीदो फरोखत करदा सा लैन देन करदा सा ते जे किसे बंदे ने मेरे पैसे देने हुंदे सन मुआशरे दा बंदा हिस्सा है जेड़ा बंदा तिजारत करदा लैन देन करदा कारोबार करदा उन्हें किसे को लैने हुंदे ने किसे नू देने हुंदे ने ए गरीबी दे विच शामिल ने अमीर भी एदे विच आ जांदे ने भावे लखां करोड़ां दा कारोबार है ओ भी बंदा ऐसा है उन्हें भी कदी ना कदी किसे दा कुछ ना कुछ देना हुंदा अल्लाह दे पाक पैगंबर अली सलाम फरमांदे ने ए बंदा जवाब दिंदा मैं खरीदो फरोखत करदा सा मामलात कारोबारी चल दे सन ते मेरे पैसे देन वाला बंदा जे मालदार हुंदा सी मैं उन्हूं ढिल दे देंदा सा मोहलत दे देंदा सा आज नहीं बने जी कल दे दे आजे अच्छा वे कल दे दे अल्लाह अल्लाह कल दे दे जे ठीक है कल नहीं बने अच्छा जी परसों दे दे आजे और जनाब आज भी पैसे नहीं बने अच्छा दो दिन ठहर के दे दे आजे अच्छा वे तू चार दिन ठहर के दे दे ए हौसला भी अल्लाह किसे किसे नु अता कर दे ने वरना साईं बूवे ते आके बह जांदे ने आंदे ने या ते मेरे पैसे दे या तेरे घर ते कब्जा कर लैने आ बज़ाहिर इन्ना गल्लां नु असी मामूली समझने आ ते मुल किन्ने अल्लाह दे दरबार दे अंदर आंदा अच्छा दो दिन ठहर के दे सकना कोई गल नहीं चार दिन ठहर के दे दई ए मैं कम करदा रहा ते जे मेरे पैसे देन वाला किसे गरीब बंदे मेरे पैसे देने हुंदे सन ते ओ नहीं देन जोगा हुंदा सी ते मैं ओनू उंजी मुआफ कर देंदा सा अमीर आदमी नू मोहलत दे देंदा सा ते माड़े बंदे नू जेड़ा नहीं देन जोगा मैं इनू इन्नी ताकत नहीं इन्नी हिम्मत ते सिकत नहीं मैं उस गरीब बंदे नू मुआफ कर देंदा सा। मेरे पाक पैगंबर अली सलाम फरमांदे ने
اے اللہ دی طرفوں پیغام آیا اے تو میرے ماڑے بندیاں نو معاف کر دارے ہیں جا میں تینوں معاف کر دیتا ہے تو میرے آن غریب بندیاں تے زیادتیاں نہیں کیتیاں سختی نہیں کیتی میں رب تیرے تے سختی نہیں کرانگا تو انہاں نو معاف کر دارے ہیں میں جا تینو معاف کر دینا وا ایک گل دسن دا مقصد کی ہے مصطفیٰ دا کہ معاشرے دے اندر رہندیاں ایک دوجے دا احساس کریا کرو معاشرے دے اندر رہندیاں غریباں مسکینا ماڑیاں دا دھیان رکھیا کرو جے کوئی غریب آدمی نہیں دین جوگا اوے اونوں معاف نہیں کر سکدا تے کم از کم مہلت دے دیا کرو ذرا او دے تے نرمی کر لیا کرو تسی ذرا او دے تے نال نرمی دا معاملہ کر لیا کرو اللہ اللہ نرمی فرما لیا کرو تسی اے دے تے نرمی کرو گے اللہ تو تواڈے نال نرمی والا معاملہ فرما لین گے اللہ توانو معاف کر دین گے کیوں کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر تسی دنیا تے نرمی کرو اللہ ذل جلال عرش برین تے بیٹھ کے تواڈے نال نرمی والا پیار والا محبت والا سلوک فرما لین گے پروانیو قرآن دیو کیسے امال تے کیڑے امال کہ جنہ دی وجہ تو اللہ ذل جلال دے پاک پیغمبر علی سلام نے فرمایا اللہ اپنے بندیاں دے گناہ معاف فرما دین دینے گناہ مٹا دین دینے سبحان اللہ سبحان اللہ وال مصطفیٰ نے دسے ہے طریقہ آمنا دلال نے دسے ہے میرے تے تواڈے آقا علی سلام نے فرمایا ہے جیڑا بندہ مسجد دے اندر آیا ہے نماز پڑھن واسطے اور نماز پڑھن واسطے وضو کر لے ہے حضرت عمر بن عبسا رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اور سنا دینے پہ حضرت ابو ماما رضی اللہ تعالی عنہ نو اے حدیث بیان کر دینے پہ آن دینے اے اماما میں اللہ دے پاک پیغمبر کولوں سنے ہیں جیڑا بندہ مسجد دی طرف آئے ہیں آکے نے وضو کر لیا تے وضو چنگا کیتا ہے وضو مگروں نہیں لایا ہاتھ توتے نے تے چنگی طرح توتے نے منہ توتا ہے تے چنگی طرح توتا ہے بازو توتے نے تے بہترین کر کے توتے نے مسا کیتا ہے تے سونا بنا کے کیتا ہے ایتھے ساڈے ارکان وی اساں اپنے حساب نال بنائے نے کہ مسا وی اس انداز نال کرنا ہے کہ چیر خراب نہ ہوئے اللہ اللہ میرے پاک پیغمبر دی سنت دے مطابق آپ دے حکم تے فرمان دے مطابق اللہ اللہ میرے آقا فرمان دے نے جیڑا بندہ وضو کر دائے نماز پڑھن واسطے وضو کر دائے اللہ اللہ ذرا بندہ دل دی دنیا نو بدلن دی کوشش تے کرے نا پر ایتے اودوں بدلی جائے گی جدوں بندہ آپ دے واسطے محنت کرے اللہ اللہ کیونکہ اللہ ذل جلال اپنے قرآن دے اندر فرما رہے نے میرے پاک پیغمبر علی سلام دے اللہ دا قرآن نازل ہویا فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم واذا اراد اللہ بقوم
القوم نسوا فلا مرد له وما له من دونه من واق. جب تک آپ اپنی حالت نو بندہ نہ بدلن دی کوشش کرے لوکو اونی دیر تک رب العالمین کسے بندے دی حالت نو نہیں بدل دے. اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے بندہ وضو کرن واسطے آیا ہے وضو کر دے تے پھر رب دے سر احسان نہیں چاڑنا. رب نو تے ساڈیاں نمازاں دی کوئی ضرورت نہیں. اللہ اللہ رب نو تے ساڈیاں نمازاں دی کوئی لوڑ نہیں. رب نے کدی نہیں آکھیا چودھری صاحب تہاڈی مہربانی ذرا نماز پڑھ لو وضو کر لو نیکی کرنی ہو تے سونیا اپنے لئی کرنی ہو چنگا کرنا ہی تے اپنے لئی کرنا ہی. میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا اے بندیا فائدہ بھی تیرا بھلا بھی تیرا اے دے وچ. اللہ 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 دے نبی فرمان دے نے بندہ آیا مسجد دے اندر وضو کرن لگا اینے ہاتھ توتے نے تے اللہ ذل جلال انگلیاں دے پوریاں دے گناہاں نو معاف فرما دیندے نے. رب نے تیرے ہتھاں دے گناہ معاف کر دیتے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے بندے نے منہ جو پانی پایا کلی کر کے پانی زمین تے سٹ دیتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے جیڑا زبان تو کوئی گال کڈی ہے مندہ بولے ہے سگیرہ گناہ جیڑے نے کوئی ماڑیاں موٹیاں غلطیاں اللہ ذل جلال او نماز اللہ اللہ وضو کرن لگا تے اللہ ذل جلال دے گناہ معاف کر دیندے نے. میرے بھائی میرے برادر ناک وچ پانی پایا گناہ معاف ہو گئے نے. سر دا اللہ اللہ چہرہ توتا چہرے دے منہ دے گناہ معاف ہو گئے نے. کونیاں توتیاں نے اے دے گناہ معاف ہو گئے نے. سر دا مسا کیتا گناہ چڑھ گئے نے. پیراں نوں توتا تے گناہ چڑھ گئے نے. حضرت عمر بن عبسا رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دی قسم اے بندہ وضو کر کے فارغ ہویا ہے تے انج گناہاں تو صاف ہو جائے گا جویں اج ماں دے پیٹ چ پیدا ہویا ہے. حضرت ابو ماما فرماندے نے اے عمر گل سوچ سمجھ کے کر کم تے تھوڑا جہ وضو ہی کرنا ہے کم تے تھوڑا جہ تے اس تھوڑے کم دے بدلے اینا وڈا ثواب اینا بڑا اجر کیویں دی گل کر دیو پے تے جناب عمر بن عبسا فرماندے نے اے ابو ماما عمر میری وڈیری ہو گئی ہے نظر میری کمزور ہو گئی ہے ہڈیاں میریاں جواب دے گئیاں نے جسم وچ طاقت کٹ گئی ہے اے ابو ماما میں مرن دے قریب ہاں تے قبر دے نیڑے پہنچیا ہاں مینوں کی لوڑ اللہ دے نبی بیتے چوٹ بولن دی ماز اللہ. اے ابو ماما میں ایک دو وارامی اللہ دے نبی کولو اے گال سنی ہندی تے میں کدی بھی اگے بیان نہ کردا میں بے شمار وارا اے گال آمنا دے لال دی زبان نبوت چون سن چکا وار. سبحان اللہ سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے اللہ ذل جلال دے صغیرہ گناہاں تے معافیاں دا قلم پھیر دیندے نے. اور میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ وضو کر کے تے نماز جمعہ واسطے ہوندا ہے جمعے والے دن سویرے اٹھ دے اے غسل کر دے ناندا تندا تیل لگاندا طاقت ہے تے کپڑے دھوتے پا کے ہوندا چونکہ جمعہ بھی مومن واسطے عید ہے جمعہ بھی مومن لئی عید ہے.
میرے آقا علی سلام فرماندے نے جمعے واسطے ہوندا ہے تے حضور علی سلام فرماندے نے تیل لگاندا ہے خوشبو استعمال کردا ہے پھر مسجد دی طرف چل کے آندا ہے جنے بہتے قدم چلدا ہے اللہ ذل جلال انیاں بہتیاں نیکیاں عطا فرما دیندے نے ایتھے بس نہیں میرے آقا علی سلام فرماندے نے اے بندہ نماز جمعہ واسطے آ گیا ہے اور جمعے نو وی اسی اتنا غیر اہم سمجھنے آ کہ کام تو ٹائم مل گیا ہے تے پڑھ لیا نہیں ٹائم ملیا تے ٹھیک ہے جی پھر زور دی نماز تے پڑھنی ہے میرے پاک پیغمبر علی سلام فرماندے نے میرے آقا علی سلام منبر تے جلوہ فروز نے آ فرماندے نے لوگو خبردار جمعے دا ناغا کرنا چھڈ دیو جمعے نو اپنے تے آپ تے ضروری سمجھ لو ناغا کرنا چھڈ دیو ورنہ کتے جمعہ چھڈن دی وجہ تو اللہ تواڈے دلاں تے مورا نہ لا دےوے اللہ تواڈے دلاں تے مور نہ لگا دےوے جمعہ ہر حال دے اندر ادا کرنا ہے میرے آقا علی سلام فرماندے نے میرا دل کردا ہے میں اپنی جگہ تے جمعے واسطے کوئی اور بندہ کھڑا کر دیواں جڑے لوگ جمعہ پڑھن واسطے نہیں آندے میں انہاں دے گھراں نوں اگ لا کے تے ساڑ دیواں اللہ دا نبی اینا غصے وے انہاں لوکاں تے کہ جڑے جمعے نوں چھڈ دیندے نے میرے آقا فرماندے نے میرا دل کردا ہے میں انہاں دے گھراں نوں اگ لا کے جلا دیواں اسی اینا غیر ضروری سمجھے ہے اللہ اللہ کہ کاروبار تو ٹائم مل گیا تے پڑھ لیا نہیں ملیا تے پھر اللہ دے سپرد میرے پاک پیغمبر علی سلام فرماندے نے میرے آقا علی سلام فرماندے نے بندہ جمعہ چھڑدا جاندا ہے جمعے تو ناغا کردا جاندا ہے تے پھر اللہ اے دے دل تے مور لگا دیندے نے پھر اے بندہ اللہ دیاں نا فرمانیاں چوں اگے ودا جاندا ہے میرے پاک پیغمبر علی سلام فرماندے نے اللہ دیاں نا فرمانیاں چوں اگے ہی لنگدا جاندا ہے فسق فجور دے دل دے اندر گھر کر لیندا ہے مال دولت دی ہرس جیڑی ہے مال دولت دا تما جیڑا ہے مال دولت دا لالچ جیڑا ہے ودا جاندا ہے تے بندہ اللہ دیاں نا فرمانیاں کردا جاندا ہے میرے آقا علی سلام فرماندے نے جیڑا بندہ وضو سونا وضو کر کے مسجد دی طرف آیا ہے اللہ اللہ تے آ کے نماز جمعہ خطبہ سنے ہے نماز ادا کیتی ہے حضور علی سلام نے خطبے دے وی آداب دسے نے میرے آقا علی سلام فرماندے نے آ فرماندے نے جمعے واسطے مسجد دے اندر آیا ہے آ کے لوکاں دے کندھے نہیں پھلانگے پھر چپ کر کے مسجد دے اندر آ کے بہ گیا ہے جتھے جگہ ملی ہے بہ گیا ہے تے پھر اللہ اللہ آپس وچ گلاں وی نہیں کرنیاں اللہ اللہ سلام دعا وی نہیں لینا مسلمان بھائی دا حال چال وی نہیں پوچھنا بڑی اہمیت دا حامل ہے لیکن خطبہ شروع ہے اے دی وی اللہ اللہ آپس چ گلاں کرنیاں اے دی وی اجازت نہیں اے نہیں کہ جناب امام خطیب خطبہ دین دے اگے کوئی واقف کار مل گیا ہے یہ اٹھ کے جفے مارن ڈے نے اور جناب سلام دعا رہی ہے اللہ اللہ اے اللہ یہ اجازت نہیں اے ناک ناکھے کہ سناؤ جی کی حال چال نے شرعی طور تے اے دی اجازت نہیں میرے پاک پیغمبر علی سلام فرماندے نے میرے آقا علی سلام فرماندے نے کسے دے کندھے پھلان کے اگے نہیں جاندا جتھے جگہ مل گئی ہے اسی جگہ تے چپ کر کے بہ گیا ہے پھر کھیلدا ہی نہیں رہا کسے چیز نال امام خطیب دا خطبہ توجہ نال سندا ہے پھر نماز ادا کردا ہے میرے آقا علی سلام فرماندے نے جڑے بندے نے انج دا جمعہ ادا کیتا ہے اللہ ذل جلال اس جمعے تو لے کے پچھلے جمعے تک دے اللہ سارے گناہاں نوں معاف فرما دیندے نے
کیڑے اعمال کہ جنہ دی وجہ تو نبی دی امت دے لوگاں دے اللہ گناہ معاف فرما دیندے نے. اللہ اللہ اٹھا دنہ دے گناہاں نو اللہ نماز جمعہ پڑھنے واسطے پڑھیا اللہ معاف کر دیندے نے. بلکہ ایک دوسری روایت دے اندر میرے تواڈے پاک پیغمبر علی سلام فرما دے نے اللہ ذل جلال مزید تنہ دنہ دے گناہاں نو معاف فرما دیندے نے. یعنی دساں دنہ دے گناہ اللہ جمعہ پڑھنے واسطے آیا جمعہ پڑھے معاف کر دیندے نے. دعا کریا کر اللہ سانو انج دی نماز اللہ انج دی نماز اللہ ذل جلال نماز پڑھن دی توفیق عطا فرما دے. میرے پاک پیغمبر علی صلوات و سلام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے او اعمال دسے نے کہ جنہ دے کرن دی وجہ تو اللہ گناہاں نو معاف فرما دیندے نے. اور میرے پاک پیغمبر علی سلام فرما دے نے جدوں امام سورہ فاتحہ پڑھ دے تے پیچھے مقتدی اچھی آمین آندے نے تے جدی آواز فرشتیاں دی آواز نال مل گئی اللہ ذل جلال اونا دے بھی سارے گناہ اپنی رحمت نال معاف فرما دیندے نے. اور میرے پاک پیغمبر علی صلات و سلام نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے میرے پاک پیغمبر فرما دے نے جیڑا بندہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اللہ ذل جلال اس بندے دے گناہ سمندر دی جھگ دے برابر وی نے تے اللہ معاف فرما دیندے نے. اے کرن والا بانتے سہی اللہ تے معاف کرن دے بہانے لبدے نے. میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علی سلام نے فرمایا بخاری دے اندر اللہ اللہ بخاری دی آخری روایت میرے پاک پیغمبر علی سلام فرماندے نے کلمتان حبیبتانی میرے پاک پیغمبر علی سلام فرماندے نے اے الفاظ سبحان اللہ و بحمدہی زبان تے بڑے ہولے نے تے ترازو وچ بڑے پارے نے. اللہ ذل جلال گناہاں نو معاف فرما دیندے نے. اور میرے بھائیو میرے برادر اگر عقیدہ صحیح نہیں نیک اعمال نے تے گل پھر بھی نہیں بننی. جے اعمال چنگے نے عمل چنگے نے عقیدہ درست نہیں گل پھر بھی نہیں بننی. جے عقیدہ صحیح ہے اعمال چنگے نہیں گل پھر بھی نہیں بننی. تسی آکھنا دلیل کی ہے میرے بھائیو میرے برادر ابو طالب ہے نبی دا چاچا میرے پیغمبر نال محبت بھی بڑی ہے میرے پیغمبر نال عقیدت بھی بڑی ہے میرے نبی نال محبت کرنا نیکی ہے وے کے نہیں آقا نال محبت کرنا پیارے پیغمبر نال پیار کرنا ایمان دا حصہ ہے حضور علی سلام دے نال محبت کرنا نیکی ہے. لیکن میرے آقا علی سلام دا اینا تاون کیتا ہے آپ دا ساتھ دیتا ہے کہ ابو طالب دی ساری زندگی اندر کسے میرے پیغمبر علی صلات و سلام دے خلاف میرے پیغمبر دے بارے منصوبے تے بنے نے. لیکن چاچے ابو طالب نے میرے پیغمبر دے چچا محترم نے اینا منصوبیاں نو کامیاب نہیں ہون دیتا. اللہ اللہ میرے پیغمبر نال محبت ہے لیکن کلمہ نصیب نہیں ہویا تے جنت نہیں لبا. میرے بھائیو میرے برادر ابو جال مکے دے کافر حاجیاں نو ستو کھول کھول کے پلاندے نے ایمان عمل چنگے نے حاجیاں نو ستو کھول کے پلانا نیکیے کے نہیں عمل بھی کر دے رہنے. لیکن عقیدہ صحیح نہیں عقیدہ درست نہیں اللہ
बुतां दी पूजा करदे रहने, अमल है ने अकीदा नहीं सही पर जन्नत नहीं लब्बा। जन्नत दी वारी आई है काला बिलाल रंग दे मोटे मोटे बुल्लां वाला है, हबश वलई तो आया है, मेरे पाक पैगंबर दा कलमा पड़े है ते जन्नत दा वारस बन गया। चलदा जमीन ते वे जुतियां दे खड़ाक रब दे जन्नतां विच जा रहे ने। मेरे भाइयो मेरे बरादर, अमाल दी भी जरूरत है और अकीदा भी दुरुस्त होना चाहिए। अकीदा सही नहीं अमाल नेक ने नजात फिर भी नामुमकिन है। अगर अकीदा सही है अमाल नेक नहीं नजात फिर भी नामुमकिन है। अल्लाह मैनू तुहानू कुरान और सुन्नत के मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए। صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين।